وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ۔ مختصر حمد و صلاۃ تو بعد عزیز بھائیو، آزادی اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے۔ دنیا دا کوئی بھی انسان کسی بھی صورت کے اندر غلامی نو پسند نہیں کرتا، بلکہ بندہ تے بندہ رہ گیا۔ کوئی جانور بھی پسند نہیں کرتا کہ انہوں قید کیتا جائے یا غلام آزادی تو غلامی دے اندر رہتا جائے۔ علامہ اقبال نے ایک پرندے دی فریاد دا ذکر کیتا ہے کہ ایک پرندہ وہ شکاریاں دے ہٹھی آ گیا تو انہوں پنجڑے دے اندر بند کر دیتا گیا، تو ان دی ترجمانی کو جن کی تھی کہ آتا ہے یاد مجھ کو گزرا ہوا زمانہ، وہ باغ کی بہاریں وہ سب کا چہچہانا، آزادیاں کہاں ہیں ہمارے گھونسلوں کی، اپنی مرضی سے آنا اپنی مرضی سے جانا۔ یعنی کوئی پرندہ بھی پسند نہیں کرتا کہ انہوں غلام بنایا جائے یا قید کیتا جائے۔ تو میرے محترم بھائیوں، خاص کر کے انسان پھر انسانہ دے وچوں مسلمان نے یہ تاریخ گواہ ہے کہ مسلمانہ نے کسی بھی صورت کے اندر غلامی نو پسند نہیں کیتا، قربانیاں ضرور دیتیاں نے۔ اور یہ جنہی آزادی کی تحریک ہے نا، ان دی سب تو پہلی جدوجہد ایک اللہ کے نبی سن جنہ نے آزادی کی تحریک نو چلایا، اور انہاں دا نام ہے سیدنا حضرت موسیٰ علیہ السلام۔ بنی اسرائیلیاں دے 12 قبیلے سن، یعنی حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹے، وہ تو پھر 12 نسلہ قبیلے بنے۔ ایک بار کی اولاد سن کہ دین بھی انہاں دا اسلام سی، لیکن جدوں یہ اپنے اختلافات اندر پہ لڑائی بدی تو اے حضرت موسیٰ علیہ السلام دے آن تو پہلا سارے دے سارے فدبلیاں دے یعنی فرعون دے غلام بن چکے سن۔ تو اللہ پاک نے پھر انہوں فرعون تو آزادی دا پروگرام بنایا، تو ان کا ذکر اللہ پاک نے اپنی کتاب اندر کیتا۔ آئیے ذرا غور کرنا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ عمل کرم کی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَ لَهُمْ أَئِمَّةً
وَنَجْعَلَ لَهُمُ الْوَارِثِينَ۔ فرمایا کائنات دے لوگو اسی عرش برین تے بہ کے فیصلہ کیتا کہ بنی اسرائیلیاں نو فرعون کو آزادی لے کے دینی ہے، کیونکہ فرعون اللہ دی زمین تے بڑا ظالم بادشاہ گزرے ہے۔ 40,000 بچیاں دا قتل کیتا فرعون نے، اور فرعون نے قانون پاس کیتا بنی اسرائیلیاں دا کوئی بھی بچہ پیدا ہوئے گا انہوں قتل کر دیتا جائے گا، عورتاں زندہ رکھیا جائے گا۔ اللہ پاک نے سیدنا موسیٰ پیغمبر نبی بنا کے بھیجیا کہ حضرت موسیٰ پیغمبر نے اللہ دی توحید دا پرچار فرعون دے سامنے کیتا، اور بنی اسرائیلیاں نو فرعون کو آزادی دی ایک تحریک چلائی۔ تے جدو بنی اسرائیلیاں نے دیکھیا اے جڑا موسیٰ پیغمبر ہے تے ساڈی فیور دی گل کردا ہے تے سانوں آزاد کرنا چاہتا ہے فرعون کولوں، تے بنی اسرائیلیاں نے اپنی جماعتاں اپنے جتھے چھڈ کے حضرت موسیٰ پیغمبر دی تحریک اندر شامل ہو گئے۔ پھر قربانیاں دین دا وقت آیا، قصور دے باسیو اے آزادی دا پودا ایسا پودا ہے قربانیاں تو بغیر پروان نہیں چڑھدا، قربانیاں دینیاں پیندیاں نے۔ پھر فرعون نے بڑا ظلم کیتا، حتیٰ کہ بندیاں دیاں سجیاں بازو سجیاں باواں کٹ کے تے کھپیاں لتاں کٹ کے دھوپے سٹ دتا جاندا، اینا ظلم کیتا جاندا۔ پھر قربانیاں رنگ لے کے آئیاں، اللہ پاک نے آزادی دیتی، حضرت موسیٰ دے ساتھیاں نو آزادی لے کے دیتی۔ اون دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ۔ فرمایا بنی اسرائیلیو او وقت یاد کرو نا جدو فرعون تاڑے بچیاں نو ذبح کر دیندا، تاڑیاں عورتاں نو زندہ رکھدا، اسی تانو آزادیاں لے کے دتیاں۔ آزادی مل گئی، اللہ پاک نے موسیٰ دے ساتھیاں نو دریا پار کروا چھڑیا، فرعون دے ساتھی ڈوب گئے۔ تے جدو آزادی مل گئی تے پھر کی ہویا؟ فرمایا اسی آزادی دیتی تے ادھروں بچڑے دی پوجا کرن لگ پے۔ آزادی اللہ دی بہت بڑی نعمت ہے، لیکن آزادی دا مطلب یہ نہیں کہ بندہ اللہ تو ہی آزاد ہو جائے، بندہ اللہ کے رسول تو بھی آزاد ہو جائے، عورتاں سر دے دوپٹے تو آزاد ہو جان، خواتین اپنے لباس تو آزاد ہو جان۔ آزادی دا نام نہیں، آزادی کافر تو حاصل کرنی ہے، اللہ دے غلام بننا ہے۔ اور تو جدہ اللہ دا غلام بنے گا، اللہ تینو وقت دا امام بنا چھڑے گا۔ اللہ تے انہاں کی کیتا، آزادی ملی تے من چاہی زندگی گزاری تے بڑھیا کی۔ فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ۔ اسی دتی آزادی تے ساڈے خلاف اٹھ پے، ساڈے خلاف شرک کرن لگ پے۔ اللہ دی پھر کی بنیا؟ فرمایا وَالْجَرَادَ وَالْقُمَّلَ وَالزَّفَادِيَ آیات مفصلہ۔ اسی جمعہ دا عذاب لے کے آندا، اسی خون دا عذاب لے کے آندا، اسی میڈکاں دا عذاب لے کے آندا، برتن چک دینے تے تھلو خون نکل آندا ہے۔
برتن چکتے نے تھلوں چما نکل آندیاں نے برتن چکتے نے تھلوں میڈک نکل آندا ہے فرمایا والقردۃ والخنازیر جنہ آزادی دی نعمت دی نشکری کیتی اسی بندر تے خنزیر بنا چھڑیا اگے کی فرمایا وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ فرمایا جنہ اللہ پاک دی دتی آزادی دی نشکری کیتی ہے اللہ نے ذلیل بھی کیتا مسکین بھی بنا چھڑیا تے تباہ و برباد بھی کر چھڑیا یعنی کی پتہ لگا کہ جیڑا بندہ آزادی دی نعمت دی قدر نہیں کردا اللہ انہوں پسند کر دے انہوں پسند نہیں کردا اللہ یہ پہلے نبی نے جنہ نے آزادی دی تحریک کو چلایا تے ایک دوسرے نبی نے جنہ نے آزادی دی خاطر بڑی جد و جہد کی تھی انہوں کا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام مکے دے اندر اللہ دا دین سنایا تے مکے دے لوگ جان دے دشمن بن گئے تکلیفاں دین لگ پے کتے میرے بلال نو تاب دیاں ریتاں تے لٹایا گیا کتے سمیہ تے ظلم کیتے گئے کتے زنیرہ تے ظلم کیتے گئے ظلم دیاں لمبیاں داستانہ اللہ پاک نے میرے نبی نو حکم دیتا سونیا مدینے چلے جاؤنا مدینے ہجرت کی تھی نبی پاک نے مدینے آ گئے اللہ دے پیغمبر نے ایتھے آ کے محنت کی تھی آزادی دی تحریک چلائی میرے پیغمبر نے صحابہ تیار کیتے میرے پیغمبر نے سپاہی تیار کیتے میرے پیغمبر نے فوجی تیار کیتے میرے پیغمبر نے آرمی تیار کیتی تے جدو ایک فوج تیار ہو گئی اور مکہ آزاد ہو لگ گئے اللہ دے پیغمبر آئینے خانہ کعبہ دی اندر او خانہ کعبہ جتوں میرے نبی نو کٹ دیتا گیا او بیت اللہ جتھے ظلم کیتے گئے نبی پاک علیہ السلام تے آج نبی پاک آئینے خانہ کعبہ دی اندر 360 بتانوں توڑ کے نبی پاک نے اللہ دی توحید دا جھنڈا لہرا چھڑے آئے تے جدو اللہ دی توحید دا جھنڈا لہرایا نا پھر اودو اللہ پاک نے آزادی دی نعمت دا ذکر کیتا فرمایا وَاذْكُرُوا اِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضَعْفُونَ فِي الْأَرْضِ سونیا او میرا یاد کرو نا جدو تسی تھوڑے جیسو اسی اللہ سی تواڈے تے رحمتاں نازل کیتیاں سونیا تانوں پرائم منسٹر بنایا مدینے دا یسرب دا اسی تانوں حکومتاں عطا کیتیاں فآباکم ہم پرائم منسٹر بنا دیتا تانوں نگران بنا دیتا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ آسمان تو فرشتے آندے رہے کتے جبریل آ رہے ہیں کتے میکائیل آ رہے ہیں کتے جتے تے ٹولے آندے پہنے مدد لے کے اللہ اللہ فرمایا فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ وَرَزَقَكُمْ مِنَ الطَّيِّبَاتِ بھلا دا رزق دیتا تانوں خوشحالیاں دیتیاں اللہ سونیا یہ سارا کچھ کیتا تے کرنا کی چاہیے فرمایا لَعَلَّكُمْ تَشْكُرُونَ آزادی مل گئے تے جناب انج نہیں کرنا چاہیے کہ اپنے مکان دی چھت تے جھنڈا پاکستان دا لا کے تے بیٹھک وچ بفر لا کے تے جناب انڈیا دے گانے نہیں چلانے چاہیے آزادی مل جائے اپنی کرولا کار دی اندر اتے جھنڈا پاکستان دا لا کے وچ گانے نہیں سننے چاہیے آزادی مل جائے تے کی کرنا چاہیے لعلکم تشکرون جتنا شکر کرو گے میں کافراں نوں تہاڈے کرماں وچ لیا کے سن دیاں گا آزادی مل جائے تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اللہ اکبر توجہ رکھنا ذرا
یہ آزادی دی تاریخ چلی نبی پاک علیہ السلام تو اگے صحابہ تک آئی صحابہ تو جناب نبی پاک دے صحابہ تو اگے چل دی رہی تابعیاں تک تبا تابی اللہ اکبر کائنات دے لوگوں اللہ دے گھر اندر آئے مہمانوں کی پتہ لگدا پیا کسے بھی دور اندر مسلمانہ نے کافران دی غلامی نو پسند نہیں کیتا بچے قربان کر دیتے نے پھر آزادی دی تحریک چل دی 1621 دی اندر اے جڑا ساڈا خطہ ہے نا پاکستان بھی بچے بنگلہ دیش بھی بچے ایتھے انگریز روح بدل کیا لگ پیا یعنی تاجران دی شکل اندر آنا تے جناب مکان کرائے تے رہ کے رہن لگ پینا اور رہ کر کے مسلمانہ دے خلاف سازشاں کرنیاں مسلمانہ تے غلبہ پان دی کوشش کرنی تے مسلمان غفلت دے اندر کوئی دنیا دی حبس اندر لگائے کوئی پیسے دی حبس اندر پہ آئے حتیٰ کہ نوبت دے تو تک آ گئی 18 سن 18 دی اندر یعنی 1818 دی اندر پورے برے صغیر دی انگریز دی حکومت آ گئی جڑا کل تاجر بن کے آیا سی آج مالک بن کے بیٹھ گیا انہیں قبضہ کر لیا پھر چند مسلمان بیدار ہوئے چند مسلمانوں نے محنت کی تھی چند مسلمان بیدار ہوئے اور کل مسلمانوں دے بیدار ہون دیئے اسی بھی تائیں اے ممبرات بے کے اے جناب ہم راکھ میں پھونکے مارتے ہیں ہم اس لیے مارتے ہیں کہ کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام محمد بن قاسم بن جائے کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام صلاح الدین ایوبی بن جائے کاش کوئی جوان اٹھے اور اس جوان کا نام علامہ احسان الہی ظہیر بن جائے کاش کوئی چنگاری اٹھے اور اس چنگاری کا نام حبیب الرحمن جزانی بن جائے انشاءاللہ وہ وقت دور نہیں ایک وقت آئے گا یہ قوم بیدار ہوگی اور جب یہ بیدار ہوگی دنیا کا کوئی کافر ان کے سامنے ٹک نہیں سکتا اور انشاءاللہ اللہ دی زمین تے رب دا قرآن باقی رہے گا یا محمد رسول اللہ دا فرمان باقی رہے گا انشاءاللہ اللہ اکبر اللہ چاند مسلمان بیدار ہوئے ہونا تحریک چلائی ہونا کیا ہج نہیں ہونا چاہیے اس تحریک کے اندر لوگ شامل ہوندے گئے لوگ حصہ لیندے گئے حتیٰ کہ نوبت تو تک آ گئی 1897 کے اندر ایک بڑی بڑی جنگ عظیم ہوئی اللہ مسلمانوں نے بڑیاں قربانیاں دیتیاں ایک انگریز رائٹر ہے جن کا نام ٹائمز ہے اپنی کتاب اندر لکھدا ہے انہاں سالاں دے اندر تقریباً 14,000 علماء کرام شہید کر دیتا گیا اور بیان کرتا ہے اپنی کتاب اندر لکھدا ہے دلی تو لگ کے پشاور تک کوئی بھی درخت ایسا نہیں سی جندے تے علماء کرام دی لاش نہ ٹنگی ہوئے انیاں قربانیاں دیتیاں گئیاں اور یارو آزادیاں ایویں نہیں لبدیاں ایویں نہیں گھراں میں چمن نال بیٹھے اے جڑا تہاڈا شہر لاہور ہے نا بادشاہی مسجد ہے نا ایتھے سولی دا پھندا لٹکایا جاندا اور مسلمان علماء کرام نوں لیاندا جاندا اور آکھیا جاندا یا تے انگریز دی غلامی قبول کر یا معافی مانگ لے نہیں تے تینوں لٹکا دتا جائے گا لکھی ہے تاریخ دیاں کتاباں دے اندر 14,000 علماء کرام نے جانا دتیاں نے لیکن انگریز دی غلامی نوں قبول نہیں کیتا اللہ اکبر توجہ رکھنا ذرا حتیٰ کہ نوبت تو تک آ گئی انگریزاں نے آکھیا مسجداں دے اندر اذاناں نہیں ہون گیاں اج تو بعد کوئی بھی مسلمان بندہ اذان نہیں دے سکدا دلی دی جامع مسجد اذان تے پابندی لگ گئی ہے چاند جوان اٹھے نے انہاں مسجد دیاں دیواراں چھلانگ کے اندر آئے نے ایک جوان مینار تے چڑھیا ہے تے زبان جو پڑھدا ہے اللہ اکبر اللہ تے ایک انگریز اٹھیا انہیں گولی چلائی بندہ شہید ہو گیا اذان محمدی دا جذبہ لے کے ایک اور جوان اٹھیا انہیں جا کے دوسرا کلمہ پڑھیا گولی بجی شہید ہو گئے نے لکھیا تاریخ دی کتاب دی
دی اندر اذان محمدی دے 15 کلمات نے 15 جواناں نے شہادت دے کے اذان محمدی نو مکمل کر چھڑیا ہے یہ جوان سن جنہ شہادتاں دتیاں دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتہ نازل فرمایا حتیٰ کہ انگریز مجبور ہو گیا سوچ لگ پیا انہاں کیا کیڑی کچھ ہے انہاں تو جذبہ ایمان ختم نہیں ہوندا اسی مار مار کے تھک گیا لیکن جذبہ ایمان مکر وچ نہیں آندا ایک بولیا انہیں آکھیا اگر جذبہ مکانا پے گا تے تانوں قرآن بھی مکانا پے گا انہاں نو جذبہ ایمان لبدا ہے تے قرآن وچوں لبدا ہے مولانا ظفر علی خان لکھ دے نے حتیٰ کہ تحریک چلائی گئی جن دا نام رکھیا گیا قرآن مکاؤ تحریک قرآن چلاؤ تحریک فرما دے نے بازاراں دے وچوں مسجداں دے وچوں قرآن کٹھے کیتے جاندے تے دلی دے چوک اندر لیا کے اگ لا کے ساڑ دتی جاندی ایتھوں تک نوبت آئی ہے جدوں انگریز قرآن جلا جلا کے تھک گیا ہے ایک انگریز دا ایک وزیر مسجد دے کولوں دی لنگدا پیا ہے اثر دا ٹائم ہے ایک نبینا حافظ نالے چہل قدمی پیا کردا ہے نالے زبان جو پڑھدا ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین کدی پڑھدا یا ایھا المدثر انگریز دا وزیر دوڑیا انہیں آکھیا اسی مر گئے اسی برباد ہو گئے انہاں نوں کوئی نہیں روک سکدا انہیں آکھیا گل کیے انہیں آکھیا قرآن تے مکا چھڈے گا جنہاں دے سینیاں وچ قرآن کیویں مکائے گا اللہ پاک نے تے انہاں دے سینیاں وچ قرآن محفوظ کر دیتا ہے حتیٰ کہ یارو انگریز دوڑ گیا نوبت تو تک آ گئی انگریز دوڑیا پیچھے 3 قوماں رہ گئیاں مسلمان تے سکھ تے ہندو رہ گئے وقت گزرتا گیا حالات بدلتے گئے اللہ اللہ پھر ایتھوں تک نوبت آئی جڑے ہندو سن انہاں دیاں مکاریاں سامنے آن لگ پیاں انہاں دیاں سازشاں سامنے آن لگ پیاں یارو ایک گل یاد رکھیا جے کدی ایماندار بندہ تے بے ایمان کٹھا نہیں رہ سکدا ایماندار بندہ تے بے ایمان بندہ کدی کٹھا نہیں رہ سکدا سازشاں شروع ہون لگ پیاں حتیٰ کہ ہندوؤں نے اعلان کیتا آج تو بعد کوئی بھی مسلمان نہ گائے دی قربانی کر سکدا ہے تے نہ ہی گوشت دی دکان پا سکدا ہے اللہ دا شکر کریا کر کے اللہ نے 3000 ملک دیتا ہے اور انہاں جواناں واسطے دعا کریا کرو کہ جنہ دیا شہادتیں رنگ لے کے آئیاں اے کچھ سال پہلا نا ایک ہندو پولیس والے دی یہ میں آواز خود سنیو سپیکر اعلان کر رہا سی کہ آج تو بعد بلکہ انہیں اعلان کیتا کہ کوئی بھی مسلمان بندہ گائے دی قربانی نہ کرے جڑا گائے دی قربانی کرے گا اوہ ذمہ دار خود ہوئے گا اور لکھی ہے تاریخ دی کتاب اندر اگر کوئی مسلمان بندہ گائے دی قربانی کر دے گا اوہ عوض دے اندر اوہ بچے نو قتل کر دیتا گیا ایتھوں تک یہ اللہ کا شکر ہے سانو اللہ پاک نے آزاد ملک دیتا ہے اللہ کا شکر کریا کر اسی کھل کے نمازاں پڑھ رہے ہیں کھل کے دین دے کام کر رہے ہیں اور انہاں جواناں واسطے دعا کرو جتھے لیٹے نے اللہ کروڑا رحمتاں نازل فرمایا اللہ اکبر وقت گزردا گیا ہندوؤں دیاں سازشاں سامنے آئیاں حتیٰ کہ ہندوؤں نے قانون بنایا کوئی بھی مسلمان عورت جتھے چلدی پھردی ہوئے ہندو پکڑ کے زنا کرے کوئی جرم نہیں کوئی پرچہ نہیں کیتا جائے گا ایتھوں تک حالات بن گئے ایک رائٹر ہے جن کا نام خواجہ افتخار ہے اپنی کتاب اندر لکھ دے انیاں کو ظلم دیاں داستانہ نے کہنے لگا ایک مسلمان عورت انہیں برقع پہنے ہیں دلی بازار میں چلدی جناب کم جا رہی ہے یا کسی گردن جاندی پئی ہے چاند ہندو گئے انہیں برقعے دیوتے تیل پا کے اس جناب عورت
نو اگ لا کے ساڑ دیتا نوبت تو تک آ گئی مسلمان نمازاں پڑھتے نے انہاں تے لیا کے مرے کتے سن دیتے جاندے نے پھر چند مسلمان اٹھے چند شہزادے اٹھے اللہ اللہ محمد علی جناح اٹھے علامہ اقبال اٹھے مولانا عبد الحلیم الشر رحمت اللہ علیہ چودھری رحمت علی اللہ لکھی ہے تاریخ دی کتاب اندر جڑے مولانا عبد الحلیم الشر نے اور چودھری رحمت علی انہاں دوواں نے مل کے اس خطے دا نام پاکستان رکھیا اللہ اللہ انہاں کیا جنہیں مدینہ پا کے اسی مدینے دی بنیاد تے نام پاکستان رکھنا چاہنے آؤ جنہیں مدینہ پا کے انہیں پاکستان ہوئی پاک کرنا چاہنے آؤ اللہ اکبر پھر وقت گزرتا گیا حالات بدل کے دے گئے کائنات دے لوگوں سن آ گیا 47 دا تے مہینہ آ گیا رمضان دا تے رات آ گئی 37ویں دی اعلان ہویا جناب پاکستان ادھرے تے ہندوستان ادھرے اللہ اکبر مسلمانہ دے ہتھی جو آیا بہو بیٹیاں نو لے کے بچارے نکلے یارو آج گلاں تے بڑیاں کرنے آؤ لیکن دیکھو کنیاں قربانیاں ہویاں نے سانو بینسریاں بجانیاں یاد نے اسی موٹر سائیکلاں چو بینسریاں کڑ کے کھڑا کرنے آؤ اسی ڈھول دی نجات تے نچنا سانو یاد ہے لیکن یاد کرنا انہاں کنیاں قربانیاں دیتیاں نے مولانا عبد القادر روپڑی رحمت اللہ علیہ فرماتے نے جدو اسی ہندوستان جو آندے پیسہ نہ ایک عورت نو ویکھیا جدے دوویں پسان کٹ دیتے گئے نے یعنی اندے دینا ظلم کیتا گیا ہے تے خون نکلدا پیا ایک درخت نال ٹیک لگا کے بیٹھ کے روندی پئی ہے کہ اپنے خونوں نے ہاتھ نہ لبریز کر کے ایک پتھر تے لکھ دی پئی ہے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ یارو ایتھوں تک ظلم کیتا گیا ماما دے کلیدیاں نالو بچے چھینے جاندے یہ اسمان دی طرف سٹے جاندے یعنی ہوا دے اندر سٹے جاندے تے تھلے تیر کر دیتا جاندا تے جدو بچہ نیدے دی اتے ڈگدا تے ہس دے بد بخت تے کہندے دیکھو پاکستان دا جھنڈا بن گیا ہے اللہ دی قسمیں آزادی تے بڑیاں بڑیاں قربانیاں ہویاں نے میں کیڑی داستان تواڈے سامنے رکھا ایک داستان میں پڑھی ہے تے کنی دیر پہ کہ میں روندا رہیا ہاں انہاں دناں دے اندر ہی میں داستان پڑھی ہے لکھیا گیا کتاب اندر فرماندے نے کہ ایک عورت تے پٹیالہ جیل دے اندروں جناب ریاست دے اندروں قافلہ آندا پیا ہے ایک عورت تے چھوٹی جی بچی ہے جن دی عمر 16 سال ہے انہیں سینے نال قرآن لایا ہویا ہے تے چاندے ہندو مسکنڈے رال گئے انہاں کی کیتا پہلے اندے کلو قرآن چھینیا تے قرآن دے رات نو شہید کر کے تھلے بچھا کے اس 16 سالہ بچی نال زیادتی کر دے رہے انہاں ظلم کیتا گیا یارو اس ملک دی خاطر انہاں قربانیاں ہویاں نے اس ملک نال پیار کی دیئے اس ملک واسے دعاواں کریا کرونا تیویں اپنے 5 مرلے مکان دی خاطر دعاواں کر دے ہو تیویں دعا کریا کر اللہ اس ملک دی حفاظت فرما دے تیویں تو جانا ہے میرے 5 مرلے دے مکان اندر کوئی بھی چور پھلان کے جناب دیوانہ اندر نہ آ جائے تیویں کوشش کریا کر دعا کریا کر اللہ ملک دیاں سرحداں کراس کر کے دشمن نہ آ جائے اللہ اللہ اودی وجہ اے وے جدو تیرے ملک وچ امن ہوئے گا تیرے گھر وچ امن ہوئے گا جدو تیرے ملک وچ خوشحالیاں ہون گیاں تیرے گھر اندر بھی خوشحالیاں ہون گیاں حضرت ابراہیم پیغمبر نے قرآن پاک اندر لکھیا ہے جدو اپنے بیوی تے بچے نو چھڑ کے آ رہے نے نا ایک دعا کر دینے ایک جملہ بول دینے فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اللہ سونیا اس جگہ نو اس ملک نو امن والا بنا دے پھر رزق دی دعا کیتی ہے ان دے اندر بڑی بڑی حکمت ہے حضرت ابراہیم پیغمبر نے پہلے ملک واس
سے امن منگے آئے پھر رزق منگے آئے انہی بجائے وے رزق دا فائدہ ادو ہوئے گا جدو امن ہوئے گا رزق چنگا ادو لگے گا جدو ملک وچ امن ہوئے گا تے جے تیرے ملک وچ امن نہیں ہوئے گا تے دس تیرے گھر وچ امن کتھوں آئے گا دعا کرو اللہ اس ملک کو امن والا بنا دے اور اے جڑیاں بریک بریک سالسر نا اے نکیاں نکیاں بریک بریک گلاں اے لائٹ چلی جائے بجلی بند ہو جائے تے دیکھو جی اے جے پاکستان اے کو پاکستان دے حالات نے ٹریفک بند ہو جائے لو جی آج ہے پاکستان اے لوگاں نو پسند کیتا جا رہا ہے اے اللہ دا شکر کرو اسی نمازاں پڑھ رہے ہیں اسی جمعے پڑھ رہے ہیں اسی دین دے کام کر رہے ہیں اپنی بیوی بچیاں دے وچ امن نال بیٹھے ہیں اے بڑی بڑی نعمت ہے آزادی دی اللہ سانو آزادی دی نعمت دا شکریہ ادا کرنے کی توفیق عطا فرمائے جنہ شکر کرو گے اللہ پاک انہی رحمتہ نازل فرمان گے اللہ کی دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرنے کی توفیق عطا